آمینہ بی بی تیرا لال سونا ہے اعلیٰ کردار والا اعلیٰ کردار والا شیریں گفتار والا اعلیٰ کردار والا شیریں گفتار والا آیا اے گوٹی تیری لال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے بے کساں تے دکھیاں دے درد ونڈیندا ہے گٹھڑی بڈھڑی مائی دی سر تے جیندا ہے بے کساں تے دکھیاں دے درد ونڈیندا ہے گٹھڑی بڈھڑی مائی دی سر تے جیندا ہے ہس کے تے بھار جاوے ہس کے تے بھار جاوے توڑ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ الذی لم يزل عالما قدیرا قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى آمنت بالله صدق الله العظيم آمینہ بی بی تیرا لال سونا ہے آمینہ
آمینہ بی بی تیرا لال سونا ہے، آمینہ بی بی تیرا لال سونا ہے، اعلیٰ کردار والا، اعلیٰ کردار والا، شیریں گفتار والا، اعلیٰ کردار والا، شیریں گفتار والا، آیا اے گوڈی تیری لال سونا ہے، آمینہ بی بی تیرا لال سونا ہے، آمینہ بی بی تیرا لال سونا ہے، بے کساں تے دکھیاں دے درد ونڈیندا ہے، گٹھڑی بڈھڑی مائی دی سر تے جیندا ہے، بے کساں تے دکھیاں دے درد ونڈیندا ہے، گٹھڑی بڈھڑی مائی دی سر تے جیندا ہے، ہس کے تے بھار جاوے، ہس کے تے بھار جاوے، توڑ پہنچا کے آوے، ہس کے تے بھار جاوے، توڑ پہنچا کے آوے، رکھدا غریباں دا خیال سونا ہے، آمینہ بی بی تیرا لال سونا ہے، آمینہ بی بی تیرا لال سونا ہے۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑھائی، وحدائی، یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص، انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، آمینہ دلال پہکر حسن و جمال، صاحب شرف و کمال، جگہ دے پیر بدر منیر، رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہوں۔ میرے دوستو، بھائیو، بزرگو، قابل احترام، عزت لائق، اسلامی، روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ دروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نوں قیمتی بنان دی توفیق عطا فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا، قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ پاک ساڑیاں کمیاں، کوتاہیاں، کمزوریاں، غلطیاں، خطاواں اپنی رحمت نال معاف فرمائے۔ قرآن مجید اندر اللہ رب العالمین نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر خیر فرمائے۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جنہاں نوں اللہ تعالیٰ نے تمام کائنات بچوں زیادہ افضل بنایا اور تمام انبیاء کرام بچوں افضل اور اعلیٰ بنایا، یعنی ساری دنیا اللہ دی مخلوق ہے، پھر انسان تمام مخلوقات دے وچوں افضل اور اعلیٰ نے، انساناں دے وچوں پھر انبیاء کرام سب تو زیادہ افضل اور اعلیٰ، انبیاء کرام دے وچوں 313 پیغمبر باقی نبیاں تو زیادہ افضل اور اعلیٰ، 313 پیغمبراں دے وچوں 5 پیغمبر انہاں 313 وچوں بھی اعلیٰ، پھر 5 پیغمبراں دے وچوں بھی سب تو اعلیٰ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، جنہاں نو اللہ نے ساری کائنات تو افضل اور اعلیٰ بنایا۔ آج دا عنوان ہے سونا ہے، من مونا ہے، حسن مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم،
کہ جنہوں نے بھی محبوب دا دیدار کیتا پھر آپ دے مرید بن گئے، پھر انہاں سجے کھبے نہیں تکیا، انہاں پیغمبر دی اطاعت، آپ دی تابعداری، آپ دی فرما برداری کی تھی۔ او پیغمبر جنہاں نو رب نے ایڈا سونا بنایا ہے کہ جنہاں نو حضرت یوسف علیہ السلام بھی اگر مسجد اقصی اندر تکن تے پھر محبوب نو سلام کرنا پہ جائے، دنیا دے حسین ترین شخص بھی جس ہستی نو سلام کرن انہاں نو محمد رسول اللہ کہا جائے صلی اللہ علیہ وسلم۔ توجہ کرنا، غور کرنا، میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تساں آباب سماعت فرماؤ۔ اللہ پاک میرے سمیت اساں ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پرانے توجہ کرنا۔ مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلى وللآخرة خیر لک من الأولى۔ اللہ رب العالمین اعلان فرماندے نے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے، میرے پیغمبر دے محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال درود پڑھنے سونیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے درود پڑھے گا، اللہ تعالیٰ تیرے کاروبار اندر، مال و جان اندر، رزق اندر خیر و برکت فرمائیں گے۔ سونے مصطفیٰ دے درود پڑھے گا، اللہ تعالیٰ تیری دنیا بھی سونی بنا دیں گے، اللہ تعالیٰ تیری آخرت بھی سونی بنا دیں گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنہوں نے کائنات نے مولا نے ساری کائنات کو افضل بنائے، ساری کائنات کو اعلیٰ بنائے، اونچی شان والا بنائے، اونچے مقام والا بنائے، اونچے مرتبے والا بنائے، بلند رفعت والا بنائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایتھے میں بات کرنا چاہنا، جامعہ تعلیم القرآن درانے والے ہو، ارد گرد آنے والے ہو، معزز مہمان ہو، جڑا اللہ دا نبی ہویا کر دے، اللہ دے نبی دے ہاتھ بھی سونے ہوندے نے، اللہ دے نبی دے قدم بھی سونے ہوندے نے، اللہ دے پیغمبر دا چہرہ بھی سونا ہوندے، اللہ دے پیغمبر دی اکھاں بھی سونی ہوندیاں نے۔ جڑا اکھ تو کانا ہوئے او رب دا نبی نہیں ہوندا، جڑا دجال ہوئے او رب دا نبی نہیں ہوندا، جڑا جھوٹ بولن والا ہوئے رب دا نبی نہیں ہوندا، جڑا دھوکا کرن والا ہوئے اللہ دا نبی نہیں ہو سکدا، جڑا حسد تے بغض کرن والا ہوئے اللہ دا نبی نہیں ہو سکدا، جڑا فتنہ پاہن والا ہوئے اللہ دا نبی نہیں ہو سکدا۔ اللہ دا نبی تے ہوئے جڑا کائنات نو رب وال بلان والا ہے، اللہ دی طرف بلان والا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر مکہ مکرمہ دے اندر چرچے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حسن دے، میرے محبوب پیغمبر دے کردار دے چرچے نے۔ توجہ کرنا، غور کرنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم کے دے سونے جنہاں نے تکیا دور رہ گئے، جنہاں تک لیا پیغمبر دے مرید بن گئے نے، جنہاں نے تکیا دور رہ گئے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ دے اندر کہ مکے دے اندر جو آقا فرماتے ہیں قولوا لا الہ الا اللہ، اوے مکے والے ہو آ جاؤ اللہ دے سامنے چکن والے بن جاؤ، اللہ دے سامنے دعاواں کرنے والے بن جاؤ، اللہ دے سامنے تلاوت کرنے والے بن جاؤ۔ مکے والے نے آکھیا اے محمد صلی اللہ علیہ وسلم کدے تو پاگل تے نہیں ہو گیا، نعوذ باللہ، کدے مجنون تے نہیں ہے، کدے دیوانہ تے نہیں ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انجیاں گلاں کر لگے، پھر مکے اندر آواز بلند کر دی گئی محمد تو دورے آ دے، محمد تو دورے آ دے، ایسا جادوگر اتنا حسین و جمیل جڑا
جڑا بھی اینو تک لیندا ہے ایدا مرید بن کے رہ جاندا ہے جڑا بھی اینو تک لیندا وے اپنے باپ نو چھڈ دیندا ہے جڑا بھی اینو تک لیندا ہے اپنی ماں نو چھڈ دیندا ہے جڑا بھی اینو تک لیندا ہے اپنے بہن بھائیاں نو چھڈ دیندا ہے جڑا بھی اینو تک لیندا ہے اپنے خاندان نو چھڈ دیندا ہے جڑا بھی اینو تک لیندا ہے ایدا مرید بن کے رہ جاندا وے انج کر کے دیوانہ ہو جاندا ہے اپنا دین چھڈ کے محمد دا دین اپنا لیندا ہے مکے اندر لوگاں دے اندر یہ آواز پھیل گئی اینو ویکھنا بھی نہیں ایدے تو دور ہی رہو جنہیں دور رہو گے انہیں بچ جاؤ گے اتنا بڑا جادوگر دے چہرے چ ایڈا جادو ہے جڑا دے چہرے ول ویکھ لیندا ہے دا مرید بن جاندا ہے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے امام کائنات روکے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے کسی نے برا بھلا نہیں آکھیا میرے پیغمبر نے کسی نے روکیا ٹوکیا نہیں ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم تبلیغ والا کام کر رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ دے اندر نے یہ تھی ایک بڑھڑی مائی بڑا مشہور واقعہ ہے بڑھڑی مائی نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں گلاں میرے کنا تک پہنچیاں نے کہ مکے اندر ایک جادوگر ہے مکے اندر ایک ایسا انسان ہے جڑا بھی انہوں تک لیندے او دا چہرہ تک کے او دا مرید بن جاندا ہے اپنا خاندان چھڈ دیندا وے اپنا قبیلہ چھڈ دیندے اپنی فیملی چھڈ دیندا وے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بن جاندا ہے ایسا جادو کر چھڈدا ہے ایسا جادو کردا وے بندہ پھر کسی اور جوگا نہیں رہندا یہ عورت ڈر گئی ہے یہ دل اندر خوف پیدا ہو گیا وے یہ دل اندر ڈر پیدا ہو گیا ہے کہ گیج نہ ہوے میں کتے مکے دے بازار اندر چلدی ہوواں اس جادوگر دا سامنا ہو جاوے کتے میرے سامنے نہ آ جاوے کتے میں اودی مرید نہ بن جاواں کتے میں لات تے منات نو نہ چھڈ دیواں کتے میں اپنے خدا منو عزا تے حبل نو نہ چھڈ دیواں اینے حال سوچیا وے انج کرنی مکہ مکرمہ چھوڑ دینی دور چلی جانی مکے تو باہر چلی جانی نہ مکے اندر آواں گی نہ اس جادوگر نال ملاقات ہوئے گی نہ مکے اندر آواں گی نہ ہی دیدار کرنا پائے گا اس عورت نے اپنا سامان اٹھایا باہر رکھ لیا بازار اندر رکھ کے حسرت بھریاں نگاہاں نال بھی تک دیے کوئی آوے اے گٹھڑی اٹھا کے میرے ساتھ رکھ دے وے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات بیت اللہ دے بازار اندر چل رہے نے اج میرے پیغمبر دی نظراں پئیاں نے سونے مصطفیٰ نے ویکھیا ایک عورت حسرت بھریاں نگاہاں نال تک رہی ہے نبی پاک جو بڑھڑی مائی دے کول گئے نے آقا فرماتے نے بی بی اے بلا کیویں باہر بیٹھی ہے عرض کر دی جوانو انج کرنا ہے سامان اٹھا کے میرے ساتھ رکھ دے میں مکہ مکرمہ چھڑ کے دور جانا چاہتی ہوں فلاں مقام تے جانا چاہتی ہوں فلاں بستی دے اندر جانا چاہتی ہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے گٹھڑی اٹھائی ہے میرے سونے مصطفیٰ نے اپنے سر تے رکھ لئیے آقا فرماتے ہیں اماں جی آؤ نہ میں تانوں چھڑ کے آنا وا یہ عورت نال تر پئی ہے نالے تردی جا رہی ہے نالے سونے مصطفیٰ نو دعاواں دیندی جا رہی ہے جوانا انج لگدا نے جویں چنگے خاندان دا نے جویں تیرا باپ دی یاد ہے تیری ماں دی یاد ہے جویں تیری تربیت بڑی سونی ہوئی ہے تو ضعیف لوکاں دا خیال کرنے والا ہے بزرگاں دا وزن اٹھان والا ہے غریباں دے نال چلن والا ہے ورنہ اتنا سفر میں نال کون کر سکتا دے او سکتا سی سامان میرے تو نہ چکیا جاندا اتنا لمبا سفر نہ کیتا جاندا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دعاواں دی جا رہی ہے چلدے ہیں جدوں میرے سونے مصطفیٰ دے مقام تے پہنچے نے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے اس گٹھڑی نو اٹھایا تھلے رکھ لیا نبی پاک واپس جان لگے نے تے بی بی نے آکھیا بیٹا ایک گل سن کے جانا نبی پاک رک گئے نے آکھیا سونیا مینوں پتہ چلے آوے میں مکہ مکرمہ اس وجہ تو چھڑ کے آئی ہاں مینوں پتہ چلے مکے دے اندر ایک ایسا جوان ہے جدا او دا چہرہ جڑا بھی تک لیندا ہے اپنا دین چھڈ دیندا وے اپنا خاندان چھڈ دیندا وے اپنا قوم تے قبیلہ چھڈ دیندا ہے او دا مرید بن جاندا وے بچیا تو آپ بھی بڑا چنگا ہے تیرا خاندان بھی بڑا چنگا ہوئے گا تیرا حسب تے نسب بھی بڑا اعلیٰ ہوئے گا میں تینوں وصیت بھی کرنی ہے اس جوان کو بچ کے رہنا اس جوان کو بچ کے رہنا کہ جنا ہوئے تو ہی اپنے دین تو ہٹ جاویں اپنے ماں باپ نو
آکھیا میں جڑا سنیا دے نام محمد صلی اللہ علیہ وسلم، او دا نام محمد ہے، او دے بابا دا نام عبداللہ ہے، قریش خاندان دا نوجوان ہے، جڑا بھی انہوں تک دے دا مرید بن جاندے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر دے چہرے تے مسکراہٹ آ گئی ہے۔ امام کے نا جان لگے نے، آکھیا جوانا ٹھہر جا، مینوں اپنا بھی نام دس جاؤ، اپنا بھی نام دس جاؤ، میں جدوں بھی مکہ مکرمہ دے اندر آواں گی، میں تیرے گھر اندر آیا کراں گی، میں تینوں مل کے آیا کراں گی۔ کڈا اعلیٰ انسان ہے، کتنی اعلیٰ شان والا تے مقام والا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماتے ہیں بی بی میرا نام پوچھنا چاہنی ہے، جی خاطر تو اپنا گھر چھڑ دی دے، جی خاطر اپنا سامان اٹھا کے اپنا گھر چھڑ کے بیت اللہ دے اعلیٰ بازار چھڑ کے دور آ گئی ہے، میں او ہوئی محمد صلی اللہ علیہ وسلم جن لوگ جادو براخ دینے، میں او ہوئی محمد صلی اللہ علیہ وسلم۔ اس عورت نے رخ مصطفیٰ تکیا، میرے پیغمبر دا چہرہ تکیا تے حیران رہ گئی ہے، نالے پیغمبر دے چہرے وال ویکھی جا رہی ہے، نالے عرض کرتی ہے سونیا اگر تے تواڈے بارے اندر لوگ آکھدے نے پاگل ہے، پھر لوگ پاگل نے، تسی پاگل نہیں ہو سکدے۔ اگر تواڈے بارے اندر لوگ آکھدے نے مجنون ہے، پھر لوگ مجنون ہو سکدے نے، تسی مجنون نہیں ہو۔ اے سونیا اگر واقعی تسی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جے، پھر تواڈے جیسا اعلیٰ کردار میں کسی دا نہیں ویکھیا، اعلیٰ انداز کسی دا نہیں ویکھیا۔ اے سامنے رخ مصطفیٰ دے عرض کر دیے سونیا اے کرو نا پھر گٹھڑی اٹھاؤ تے واپس لے جاؤ، گٹھڑی اٹھاؤ تے واپس لے جاؤ، نالے کہہ رہی ہے اشہد واللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دی اگر تو لوگ تواڈے بارے اندر کہیں دے پھر لوگ جھوٹ بول دے نے، مینوں اللہ دی قسم ہے جدے ہاتھ دے اندر میری جان ہے، ایڈے سونے چہرے والا پاگل مجنون دیوانہ ہو سکدا۔ محبوب جی تسی تے حسین و جمیل ہی ایڈے ہو، تواڈے ورگا حسن والا بندہ مجنون دیوانہ نہیں ہو سکدا۔ سونا ہے من مونا ہے جدا رخ ویکھ کے لوگ کلمہ پڑھ لین تے محبوب دے مرید بن جان اور محمد رسول اللہ آخدے نے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو کتنا حسین و جمیل بنایا دے، کتنا سونا بنایا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو میرے محبوب پیغمبر نے مکہ مکرمہ چھوڑے آپ مدینہ منورہ دے اندر آ گئے نے، صحابہ کرام رضوان اللہ علیہ کی مجمعین میں مدینہ منورہ دے اندر مسجد نبی تعمیر ہو گئی ہے۔ جدو مسجد نبی تعمیر ہو گئی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام نے جمع فرمایا، آقا فرماتے نے مہاجر بھی آ جاؤ انصار بھی آ جاؤ، مہاجرین بھی آ گئے نے انصار بھی آ گئے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم درس ارشاد فرمانے افشوا السلام، اے میرے پیارے صحابہ سلام نو عام کر دے وہ، سلام نو عام کر دے وہ، کسی نو جان دے ہو تے پھر بھی سلام آکھو، اگر کسی نو نہ جان دے ہو تے پھر بھی سلام آکھو، سلام اندر پہل کرو، سلام اندر پیر کرو۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسجد نبی اندر صحابہ کرام نو وصیت فرما رہے نے، یہودیاں دے ایک بہت بڑے عالم نے، یہودیاں دے بہت بڑے مناظر نے جڑے کدے بھی کسی میدان اندر نہیں ہرے، بڑا علم رکھیا، بڑا علم رکھ دینے، تورات دا بڑا علم رکھ دینے، انجیل دا بڑا علم رکھ دینے، زبور دا بڑا علم رکھ دینے۔ یہودیاں نے آپس اندر نڈن کی دیئے، آپس اندر جمع ہو گئے نے، یہودیاں دے بڑے بڑے عالم جمع ہو گئے نے۔ آکھیا کیوں نہ ہو دے جڑا ساڈے وچوں سب تو زیادہ پڑھیا لکھیا ہو دے انہوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرف توڑ دیتا جاوے، پتہ چل جائے گا آپ واقعی اللہ دے نبی نے کہ نہیں۔ وہ نبی پاک دا چہرہ تک کی دس دے گا، جڑے اوصاف تورات اندر، جڑے اوصاف انجیل اندر، جڑے اوصاف زبور اندر یہودی اندر پائے جاندے نے کہ کوئی نہ ہونا۔ بس اندر مشورہ کر کے آکھیا ساڈے وچوں بڑا عالم کون ہے، تے پتہ چل گیا
بڑا عالم ہے، عبداللہ ساڈا بڑا بڑا عالم ہے، یہ ہردا نہیں، بڑا تکڑا ہے، بڑے دلائل رکھدا ہے، ہر سوال دا بہترین علمی جواب دیندا ہے، اینو بھیجو اگر کوئی سوال بھی کرن گے تو انہاں دا اچھا جواب دے سکے گا۔ حضرت عبداللہ بن سلام قید رضی اللہ تعالی فرماتے ہیں میں چلیا محبوب نبی نو ویکھن بھی آپ سچے نے یا جھوٹے نے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی بیان کرتے ہیں میں چل دے جدو مسجد نبوی دے اندر گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو جمع کیتا وے، میں ذرا دور ہو کے بیٹھ گیا، میں سونے پیغمبر دا چہرہ تکن لگ گیا، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ول ویکھن لگ گیا، او دعا کا فرما رہے سن افشو السلام، سلام نو عام کر دے ہو، سلام نو عام کر دے ہو، وَأَطْعِمُوا الطَّعَامَ، کھانا کھلایا کرو غریبانو، یتیمان دا خیال کریا کرو، مساکین دا خیال کریا کرو، بیوہ عورتاں دا خیال کریا کرو، غریبان دے مال خرچ کریا کرو، سلام اندر پہل کریا کرو، کوئی جانتا ہوئے پھر بھی سلام آکھیا کرو، کوئی نہ جانتا ہوئے پھر بھی سلام آکھیا کرو۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ فرماتے ہیں میں بڑی دیر سونے مصطفیٰ دا چہرہ تکدا رہا، نالے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گلاں سندا رہا، امام کائنات نے آپس اندر مہاجرین دی انصار نو پائی پائی بنا دیتا۔ میرے محبوب پیغمبر فرماتے ہیں میرے صحابہ بلا وجہ کسی تے ظلم نہیں کرنا، کسی تے زیادتی نہیں کرنی، تکبر نہیں کرنا، غرور نہیں کرنا، بڑیاں بڑیاں وصیتاں فرمائیاں نے۔ حضرت عبداللہ بن سلام فرماتے ہیں میں جدو سونے مصطفیٰ دا چہرہ ویکھدیاں میری زبان جو نکلیا مینوں اللہ دی قسم ہے جدے ہاتھ دے اندر عبداللہ بن سلام دی جان ہے، جدے ہاتھ دے اندر عبداللہ دی جان ہے، ایڈے سونے مکھڑے والا واقعی اللہ دا رسول ہے، واقعی اللہ دے پیغمبر نے، ایڈے سونے چہرے والا جھوٹا نبی نہیں ہو سکتا، ایڈے سونے مکھڑے والا جھوٹ بولن والا نہیں ہو سکتا، وہ جڑا بہت بڑا عالم سی یہودیاں دا، وہ جڑا بہت بڑا جناب نا مناظر سی یہودیاں دا، نالے نبی پاک دا چہرہ دیکھی جا رہے آدھے، نالے کی جا رہے اشہد واللہ الہ الا اللہ، اے ہوئی دے حسن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے سونائی من مونائی۔ میرے محبوب پیغمبر علیہ السلام اللہ تعالیٰ نے ایسا حسن عطا فرمایا ہے جیڑا بھی تک لیندا مرید بن جاندا، جیڑا بھی تک لیندا سونے مصطفیٰ دا مرید ہی بن جاندا، وہ جان لیندا ایڈا سونا چہرہ کدے بھی کسی نو دھوکھا اور دغا دے سکدا نہیں۔ توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پرانے توجہ کرنا، ایسی ہستیاں جڑیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہرہ دیکھ کے کلمہ پڑھ لیا، نبی پاک دا چہرہ دیکھ کے انہاں پیغمبر دی نماز نہیں ویکھی، انہاں پیغمبر دا روزہ نہیں ویکھیا، انہاں پیغمبر دی زکات دینا نہیں ویکھیا، انہاں پیغمبر دا جہاد نہیں ویکھیا، انہاں پیغمبر دی عبادت نہیں ویکھی، انہاں پیغمبر دا گھر بار نہیں ویکھیا، انہاں پیغمبر دا حسب تے نسب نہیں ویکھیا، انہاں چہرہ تکیا تے جان گئے وہ کیڑیاں ہستیاں نے۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مدینہ منورہ دے اندر میں دعا کرنا والا سنیا اے جتنے میرے دوست آپ تشریف فرمانے یا اللہ بیت اللہ دے دروازے بھی کھل گئے نے، مدینہ منورہ دے دروازے بھی کھل گئے نے، اللہ ہن کدے بھی یہ دروازے بند نہ ہون، بھاویں جتنیاں وباواں دیاں رہن، بھاویں جتنیاں بیماریاں دیاں رہن، اللہ اپنے گھر دے دروازے بھی کھلے رکھی، اللہ نبی پاک دے روضے دے دروازے بھی کھلے رکھی۔ آج اتنے میرے بھائی دوست آپ تشریف فرمانے اللہ سب نو مکے بھی لے جا مدینے بھی لے جا، اللہ دونوں مدینے لے جائے، جیڑی تسی آمین آکھی اللہ دونوں اوتھے ہی رکھ لے، اوتھے ہی رہ جاؤ مدینے ہی، مدینے جو گئی رہ جاؤ، اللہ دونوں مدینے رکھے دے مدینے جو اٹھائے، اللہ سب نو بیت اللہ چ لے جائے، کہ کئی بیت اللہ چ رہ جان کئی مدینے چ رہ جان۔
تو کئی ایتھے تو کہتے ہیں بھی مدینے جانا ہے جی، مدینے رہ جائیے، مکے رہ جائیے، جدو اتھے جانا تو پھر انہوں نے پچھلی بھی یاد آن لگ جاتی، کئی پچھلی بھی یاد آن لگ جاتی ہے۔ جدو میں گیا سی میرے نال 4-5 مائیاں گئیاں تے بڑھڑیاں صحیح مائیاں جدو ٹرن پھرن تھک جان تے جدو واپس کمرے چاہیے تو میں کہا ماں جی میں تو دعا کرنا کوئی ایک ماں اتھے رہ جائے نہ ہوئے بچیا میں تے اپنے بالاں کو جانا یہ بچے میں ہوں تینوں بال چوک تمہیں بہت پیارے لگ رہے ہیں اتنے تو کہ نہیں سو مدینہ ہوئے تو مکہ ہوئے جدو مکے مدینے دل لا لئیے نا پھر واپس آنو میں دل کردہ مولا کرم کما بیت اللہ و خاتم مدینہ پھرا مولا کرم کما بیت اللہ و خاتم مدینہ پھرا مل لگنا نہیں تیرا مل لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینو زمزم پلا بن احرام میں حرم نو جاواں بیت اللہ دے چکر لاواں بن احرام میں حرم نو جاواں بیت اللہ دے چکر لاواں کراں رج کے طواف کراں رج کے طواف پھڑا کعبے دا خلاف مینوں معافی عطا کراں رج کے طواف پھڑا کعبے دا خلاف مینوں معافی عطا مل لگنا نہیں تیرا مل لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینوں زمزم پلا پھر میں بھی کا شہر مدینہ جس وچ لیٹیا نبی نگینا پھر میں بھی کا شہر مدینہ جس وچ لیٹیا نبی نگینا کراں لکھاں سلام کراں لکھاں سلام میرے آقا دے نام نہیں کوئی جدی شان دا کراں لکھاں سلام میرے آقا دے نام نہیں کوئی جدی شان دا مل لگنا نہیں تیرا مل لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینوں زمزم پلا دعا کرو اللہ سب نو مدینے ہی رکھ لے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پرانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر مدینہ منورہ تو باہر جا رہے ہیں امام کائنات صلی اللہ علیہ وسلم نے ویکھیا اے دور سونے مصطفیٰ دی نظر پہ گئی ہے امام کائنات نے ویکھیا بہت سارے اٹھ نے میرے پیغمبر انہاں اٹھاں دی طرف چلے گئے نے نبی پاک نے ویکھیا کچھ اجنبی لوگ نے اجنبی لوگ امام کائنات فرماتے ہیں کیویں آئے ہو عرض کرتے نے سونے اسی اپنے اٹھ فروخت کرنے واسطے آیا اٹھ بیچن واسطے آیا میرے محبوب پیغمبر علیہ السلام نے تکیا انہاں اٹھاں دے وچ کہ کوئی اٹھ میرے مصطفیٰ نو پسند آ گیا میں صدقے جاواں قربان جاواں وہ اٹھ بھی کیڈا آل ہے جڑا نبیاں دے امام نو پسند آ گیا ہے جڑا میرے مصطفیٰ نو پسند آیا وے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے انہاں دے نال ریٹ طے کر لیا میرے پیغمبر ریٹ طے کری جا رہے نے اے سارے نبی پاک دا دیدار کری جا رہے نے امام کائنات گلاں کری جا رہے نے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرے ول تکی جا رہے نے ریٹ طے ہو گیا وے آقا فرماتے نے اٹھ مینوں دے دیو اسی مقام تے تھوڑا جے انتظار کرو میں اپنے ساتھیاں تے کہا اپنے ساتھیاں دے نال تانوں کھجوراں بھیجنا وا تواڈے پیسے دے برابر کھجوراں مل جان گیاں انہاں کہیا جی سونیا ٹھیک ہے جویں تہاڈی مرضی ہے میں صدقے جاواں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم اٹھ لے کے تر پے نے لیکن یہ لوگ سارے نبی پاک دی کنڈ ول تکی جا رہے نے میرے پیغمبر دی ٹور ویکھی جا رہے نے میرے پیغمبر نے چلم دا انداز تکی جا رہے نے آپس اندر گلاں پہ کرتے نے کڈے سونے نے کڈے پیارے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو اکھاں تو اوجھل ہو گئے نے آپس اندر گلاں کر لگے نے ایک پوچھ دے یار پتہ ہے کتھوں آئے نے دوسرے نے آکھیا مینوں تے نہیں پتا پہلے نے آکھیا یار اگر نہیں پتا پھر انہاں نوں ادھار اٹھ کیوں دے دیتا پتہ جو نہیں سی بھی کون نے کتھوں نے
انہاں دا نام کی ہے؟ کوئی نام دا پتہ ہی نہیں جی، نام دا بھی نہیں پتہ. اور کوئی انہاں دے قبیلے دا خاندان دا بھی کس قبیلے دے نہیں جی مینوں تے نہیں پتہ. وہ پوچھتے لینا سی ایویں انہاں نے اٹھ دے دیتے اللہ دے بندے انہاں نے پوچھنا تے سی کون. انہاں نے کہا یار کی پوچھنا ہے. وہ آئے نہیں میں انہاں دا چہرہ ویکھدا رہا مینوں پتہ ہی نہیں چلیا بھی میں انہاں دا پوچھنا بھی ہے. بس میں چہرہ ہی ویکھدا رہ گیا کہ اللہ نے کدا سونا بنایا. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانیاں پرانے توجہ کرنا. آپس اندر جھگڑن لگے نے. ایک کہیں اگر پیسے نہ آئے میں تیرے کو لینے نے. دوسرا کہندا یار مینوں تے پتہ ہی نہیں چلیا یاد ہی نہیں رہا. آپس اندر جھگڑا پہ کر دے نے. خیمے دے اندر ایک بڑی مائی دی آواز آئی ہے بچیو کیوں پہ جھگڑا کر دے ہو. آکھیا ماں جی اس بندے نے اٹھ دیتے او جڑا مہمان آیا سی اونوں اٹھ دے دیتا وے ادا. انہیں آکھیا میں اثر دے ٹائم تک کھجوراں پہ دیاں گا. نہیں بی بی اسی اس وجہ تو جھگڑے پے ہوں سانوں دے نام دا بھی نہیں پتا. اگر اثر تک نہ آوے اسی جا کے کی پوچھاں گے کون آیا او دا نام کی ہے او دے باپ دا نام کی ہے او دا خاندان کیڑا وے او دا علاقہ کیڑا وے سانوں دے کسے گل دا نہیں پتا. بی بی نے آکھیا بچیو جھگڑا نہ کرو آپس اندر نہ لڑو. تسی انج کرو انتظار کرو جڑا ٹائم دے کے گئے نے اثر تک انتظار کرو نا. اگر او مال نہ دیویں اگر او پیسے نہ دیویں انہاں دے حصے دے پیسے میں دے دیاں گی. آکھیا نہیں بی بی پھر تانوں تے پتہ ہوئے گا دا نام کی ہے. آکھیا نہیں نہیں مینوں نہیں پتا. انہاں دے خاندان دا پتہ ہوئے گا. فرمایا مینوں خاندان دا بھی نہیں پتا. حسب دے نسب دا پتہ ہوئے گا. فرمایا حسب دے نسب دا بھی نہیں پتا. پھر کیویں تو ذمہ داری جا رہی ہے کیویں تو گارنٹی دے رہی ہے کیویں تو کہہ رہی ہے کہ وہ ضرور پیسے بھیجن گے ضرور کھجوراں بھیجن گے ضرور واپس آن گے انہاں دے ساتھی ضرور آن گے. آکھیا اور تے نہیں پتا. جدوں تسی آپس اندر سودا طے کر رہے سا میں انہاں دا رخ ویکھ رہی سا میں انہاں دا چہرہ ویکھ رہی سا. مینوں یقین نہیں میرا دل آکھدا ہے ایڈے سونے چہرے والا جھوٹا ہو سکدا. سونا ہے من مونا ہے ایڈے سونے میرے مصطفیٰ بی بی نو پتہ ہی نہیں ہے کون نے تے بس چہرہ دیکھ کے کہہ رہی ہے میں گارنٹی دینی ہاں اگر وہ مال واپس نہ دین انہاں دی حصے دا مال میں دیاں گی. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آ امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جدوں میرے پیغمبر آئے نے مدینہ منورہ دے اندر آقا فرماتے نے میرے صحابہ جی سونیاں کیا ڈرے. آقا فرماتے نے میرے صحابہ انج کرو نا اینیاں کھجوراں لے لو اس تو بھی زیادہ کھجوراں لے لو فلاں مقام تے چلے جاؤ اوتھے قافلہ نظر آئے گا انہاں دے کولوں میں اٹھ لے کے آیا وا اے کھجوراں لے کے جاؤ انہاں نوں دے دینا. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جان لگے نے. آقا فرماتے نے میرے صحابہ کھجوراں اور لے لو انج کرنا جدوں انہاں دے کول چلے جاؤ پہلے کھجوراں کھول کے انہاں دے سامنے رکھ لینا انہاں نوں آکھنا رج کے کھا لو رج کے کھا لو کھجوراں انہاں دی مہمان نوازیاں کرنیاں نے پھر کھجوراں تول کے برابر وزن دے دینا. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین چل پے نے. ادھر عصر دا ٹائم ہو گیا وے آپس اندر پھر جھگڑا پہ کرتے نے. آکھیا سینا انہاں نے نہیں آنا آکھیا سینا نام پوچھ لیندا خاندان تے قبیلہ پوچھ لیندا. ادھر جھگڑا کردیاں نظراں مدینہ منورہ دی طرف نے بار بار تک رہے نے شاید کوئی نظر آ جاوے شام دے قریب ہے اج نظراں ماریاں نے. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین آ رہے نے ایک دوجے نوں آکھدے یار اے کچھ آدمی آ رہے نے پتہ چل جاندے کون نے. جدوں قریب آئے نے انہاں نے آکھیا کافرے والےو کیا ساڈے نبی تہاڈے کولوں اٹھ لے کے گئے نے کہ کوئی نہ. آکھیا ہاں ہاں کشتی آئی ہے بس اسی انہاں دا چہرہ ہی تکدے رہے ہاں. انج کر کے سامنے کھجوراں کھول دیاں نے. آکھیا سونے مصطفیٰ دا آرڈر تسی ساڈی دھرتی دے مہمان ہو تسی ساڈی دھرتی دے مہمان ہو اسی بڑے مہمان نواز ہاں اسی اپنیاں دی بھی مہمان نوازی کرنے ہاں اسی بیگانیاں دی بھی مہمان نوازی کرنے ہاں. تسی ساڈے علاقے دے اندر آئے ہو ساڈے مہمان ہو پہلے رج کے کھجوراں کھا لو ساڈی طرف خصوصی دعوت ہے. انہاں رج کے کھجوراں کھادیاں نے. پھر صحابہ کرام آکھدے نے اپنا وزن برابر کر لو ادھر وزن پہ برابر کر دینے ادھر مائی بھی باہر آ گئی ہے. آکھیا جوانوں تو سنو انہاں دا نام کی ہے. آکھیا انہاں دا نام ہے
دے رسول نے جدو سنیا اللہ دے رسول نے اللہ دی طرف بلان والے نے در تو ہٹا کے رب دی طرف بلان والے نے ہر وقت غریباں دا خیال کرنے والے نے یتیماں دا خیال کرنے والے نے بیوہ عورتاں دا خیال کرنے والے نے اس عورت نے آکیا کافرے والے ہو ایج کرو نا سارے کلمہ پڑھ کے محمد دے مرید بن جاؤ کیونکہ ایڈے سونے چہرے والا جھوٹا ہو سکدا جنہ پیغمبر دا کچھ نہیں ویکھیا بس چہرہ ویکھیا چہرہ ویکھیا تے سونے دے مرید بن گئے آپ دے دیوانے بن گئے آپ دے پروانے بن گئے پھر اپنا خاندان نہیں ویکھیا اپنی قوم اپنا قبیلہ نہیں ویکھیا بس سونے مصطفیٰ نے ویکھیا تے آپ دے ساتھی بن گئے تے انج ساتھی بنے کہ اللہ نے کہہ دیتا رضی اللہ عنہم ورضوان میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حسن کتنا ہے حضرت یوسف علیہ السلام بھی بڑے سونے نے حضرت یعقوب علیہ السلام بھی بڑے سونے نے حضرت سلیمان علیہ السلام بھی بڑے سونے نے حضرت داؤد علیہ السلام بھی بڑے سونے نے حضرت موسیٰ علیہ السلام بھی بڑے سونے نے حضرت عیسیٰ علیہ السلام بھی بڑے سونے نے میں پہلے آغاز اندر عرض کی دعوے اللہ دا نبی سونا ہویا کرتا ہے اللہ دے نبی اندر کوئی عیب نہیں ہویا کرتا جو حضرت علی المرتضیٰ شیر خدا حیدر کرار کو کسی نے سوال کیتا علی دسنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا قد کنا سی حضرت علی رضی اللہ تعالی بیان کرتے ہیں نہ ہی نبی پاک دا بہت زیادہ دراز قد سی نہ ہی بہت زیادہ لمبا قد سی گیا برے لگ دے نہ ہی بہت چھوٹا قد سی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کوئی بندہ گل کردا میرے پیغمبر دا قد درمیان سی بڑا سونا قد سی سونے مصطفیٰ دا حضرت علی رضی اللہ تعالی عنہ بیان فرما رہے ہیں جناب علی المرتضیٰ شیر خدا حیدر کرار فرماتے ہیں میرے محبوب پیغمبر علیہ السلام دا چہرہ مبارک ہے حضرت علی فرماتے ہیں سفید اور سرخی مائل چہرہ سی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نہ ہی پیغمبر بہت زیادہ موٹے سن کہ آپ برے لگ دے نہ ہی پیغمبر بہت زیادہ سماٹ سن کہ پیغمبر دے چہرے دی ہڈیاں نظر آندیاں بلکہ آپ دے چہرے تے بڑا سونا گوشت سی آپ دا چہرہ سفید اور سرخی مائل سی حضرت علی رضی اللہ تعالی بیان کرتے ہیں حسن مصطفیٰ کسی نے پوچھا پیغمبر دے ہاتھ کیویں دے سن حضرت علی رضی اللہ تعالی بیان کرتے ہیں اے پیغمبر دے جڑیاں تھیلیاں سن اے گوشت دے نال بھریاں ہوئیاں سن نہ ہی بالکل باریک ہاتھ سن کہ ہڈیاں نظر آون نہ ہی بہت زیادہ موٹے ہاتھ سن کہ برے لگن پیغمبر دے ہاتھاں تے جناب گوشت سی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی انگلیاں بہت زیادہ لمبیاں بھی نہیں سن تے بالکل چھوٹیاں بھی نہیں سن آپ دی انگلیاں بھی برابر سن حضرت علی رضی اللہ تعالی بیان کرتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم امام کائنات دا جڑا ناک سی تلوار دی طرح تیز سی نہ ہی بہت زیادہ اونچا سی کہ برا لگے نہ ہی پھینا سی کہ برا لگے پیغمبر دا ناک مبارک درمیان نہ سی یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ناک باریک سی اور ایڈری سامنے والی جگہ تھوڑی جی تھلے نو سی تاکہ اور زیادہ خوبصورتی اندر اضافہ ہو جاوے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دندان مبارک حضرت علی رضی اللہ تعالی بیان کرتے ہیں پیغمبر دے جڑے سامنے والے دو دند سن انہاں دے درمیان تھوڑا دیا خلا سی تھوڑا دیا فرق سی جدوں بھی پیغمبر مسکراندے سن ہر طرف چمکاں چھا جاندیاں سن حضرت علی فرماندے نے دندان مبارک سامنے والے دونوں دانت انہاں چ تھوڑا جیا خلا سی جدوں نبی ہسدے سن نا تے صحابہ کرام تے چمک پی جاندی ایڈے سونے دند سن تے موتی جویں ڈبی وچ بند سن اے میرے محبوب پیغمبر دا حسن ہے میرے پیغمبر کتنے خوبصورت توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے کولوں سوال کیتا گیا ہے اے جناب عبداللہ ذرا دسنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گردن کیویں دی سی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی بیان کرتے ہیں نبی پاک دی گردن جویں ہرنے دی طرح یعنی میرے محبوب پیغمبر دی گردن بولاد سی سراہی دی طرح حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی بیان کرتے ہیں
ماہی دی طرح پیغمبر دی گردن بلند سی اور حضرت علی المرتضی شیر خدا حیدر قرار بیان کر دینے نبی پاک دی گردن بہت زیادہ لمبی بھی نہیں سی کہ بری لگ دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گردن بھی بہت زیادہ پیاری امی جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی بیان کر دینے حسن مصطفیٰ دا سوال ہویا نہیں ماں عائشہ بلا دفسونا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جسم کی میں داؤ امی جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی بیان کر دیا نے پیغمبر دے جسم دے بال لیسن سوائے سینے تو لے کے ناف تک سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی بیان کر دیا نے پیغمبر دے باریک بالاں دے کتار سی سینے تو لے کے ناف تک بالاں دے کتار سی جو بہت زیادہ خوبصورت لگتی سی امام کائنات صلی اللہ علیہ وسلم نے کندھے مبارک بالکل قریب بھی نہیں سن کے برے لگ رہے بہت زیادہ کھلے بھی نہیں سن کے برے لگ رہے میرے محبوب پیغمبر علیہ السلام دے کندھیاں تے گوشت بھریا سی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کلائیاں حضرت علی رضی اللہ تعالی بیان کر دینے پیغمبر دے کلائیاں دی ہڈیاں دی سیز چوڑے سن یعنی بہت خوبصورت مضبوط کلائیاں سن سونے مصطفیٰ دیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں کلائیاں تے بال بھی نہیں سن نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں پنڈلیاں اے میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابی بیان کر دے پیغمبر دیاں پنڈلیاں بہت زیادہ خوبصورت سن چھوٹے چھوٹے باریک بال سن پیغمبر دیاں پنڈلیاں تے توجہ کرنا غور کرنا اور امام کائنات صلی اللہ علیہ وسلم نے مسجد نبی اندر آ گئے نے میں کیا شان بیان کرا سونے مصطفیٰ دا جنہ دے بارے اندر امی جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کولوں سوال کیتا گیا نہیں ماں عائشہ دسنا نبی پاک صلی اللہ علیہ وسلم کیڑے سونے سن سیدہ عائشہ فرماندیاں نے کانا خلق القرآن کیا تسی قرآن نہیں پڑھیا کیا تسی قرآن نہیں پڑھیا سارا قرآن ہی سونے مصطفیٰ دی شان اندر اے قرآن اسی تیرے کو سوال کرنے بلا دسنا نبی پاک دا چہرہ کیویں دا سی قرآن جواب دیندا سبحان اے قرآن ذرا دسنا سونے مصطفیٰ دیاں زلفاں کیویں دیاں سن قرآن نے جواب دیتا واللیل اذا سجا اے قرآن دسنا نبی پاک صلی اللہ علیہ وسلم امام کائنات دا مسکرانا کیویں دا سی قرآن نے آکھیا والفجر اے قرآن دسنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سینہ کیویں دا سی قرآن نے آکھیا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک اے قرآن دسنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات دے سر تے چادر کیویں دی سی قرآن نے آکھیا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر اے قرآن دسنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کندھے تے کملی کیویں دی سی قرآن نے آکھیا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا اے قرآن دسنا سونے مصطفیٰ دا اخلاق کیویں دا سی قرآن نے آکھیا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم اے قرآن دسنا نبی پاک صلی اللہ علیہ وسلم امام کائنات دا معراج کیویں دا قرآن نے آکھیا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اے قرآن دسنا میرے مصطفیٰ دیاں اداواں کیویں دیاں سن قرآن نے آکھیا قد نرا تقلب وجهک فی السماء اے قرآن دسنا میرے سونے مصطفیٰ دے ہاتھ کیویں دے سن قرآن نے آکھیا وما رما وما رمیت الا رمیت ولکن اللہ رما اے قرآن ذرا دسنا میرے محبوب پیغمبر علیہ السلام دی رحیمی تے کریمی کیویں دی سی قرآن نے آکھیا وما ارسلناک الا رحمت للعالمین اے قرآن دسنا میرے پیغمبر دا متھا کیویں دا سی قرآن نے آکھیا اے قرآن دسنا سوڑے پیغمبر دیاں سرداریاں کیویں دیاں سن قرآن نے آکھے یاسین والقرآن الحکیم سچ فرمایا سیدہ عائشہ صدیقہ نے سچ فرمایا ماں جی نے کہ کانا خلقہ
پیغمبر دے ہتھاں دا ذکر قرآن وچ، چہرے دا ذکر قرآن وچ، متھے دا ذکر قرآن وچ، زبان دا ذکر قرآن وچ، میرے پیغمبر دے چلن دا ذکر قرآن وچ، میرے پیغمبر دے سجدیاں دا ذکر قرآن وچ، میرے پیغمبر دے جہاد دا ذکر قرآن وچ، میرے پیغمبر دی نماز دا ذکر قرآن وچ، میرے پیغمبر دے معراج دا ذکر قرآن وچ، میرے پیغمبر دی جنت دی سیر دا ذکر کانا خلقہ القرآن، سارا قرآن ہی محمد رسول اللہ دی شان اندر ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے آ، دیوانے پرانے توجہ کرنا، اے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حسن اللہ تعالیٰ دے قرآن نے بیان کیتا دے، اور ماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے بیان کی ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی نے حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ امام کائنات مسجد نبی اندر آئے نے، آقا فرماندے نے اے میرے پیارے صحابی حسان جی سونیا کیا ڈرے، فرمایا آنا میرے قریب آؤ، حضرت حسان قریب آ گئے نے، آقا فرماندے نے حسان میرے ممبر دے بیٹھ جاؤ، حسان میرے ممبر دے بیٹھ جاؤ، میری شان اندر کچھ اشعار بول دے، میری شان اندر کوئی نعت ہی پڑھ دے۔ حضرت حسان رضی اللہ تعالیٰ پڑھ رہے نے، وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا شان بیان کر لگے نے، حضرت حسان فرماتے نے سونے وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ، سونے محبوب پیغمبر علیہ السلام نے خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ، میں حسان نے یہ لگتا دے جویں تواڈے ہاتھ ویکھاں تے کوئی عیب نظر نہیں آندا، تواڈے قدم ویکھاں کوئی عیب نظر نہیں آندا، تواڈا چہرہ ویکھاں کوئی عیب نظر نہیں آندا، تواڈیاں اکھاں ویکھاں کوئی عیب نظر نہیں آندا، تواڈے لب ویکھاں کوئی عیب نظر نہیں آندا۔ جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو، اردا کے دعانے والے ہو، معزز مہمانو، تصورات دنیا اندر آو، وہ کتنا پیارا سما ہوئے گا جدو رخ مصطفیٰ سامنے ہوئے گا۔ حضرت حسان نالے نبی پاک دا چہرہ تک دے ہونگے، نالے نبی پاک دی نعت پڑھ دے ہونگے، نالے نبی پاک دا شان بیان کر دے ہونگے۔ حضرت حسان رضی اللہ تعالیٰ فرمان دے کا انّا کا قد خلقتا کما تشاء۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے آسمان میں تیج لگدا وے، زمین بنائی تے اللہ نے اپنی مرضی نال، آسمان بنایا تے اپنی مرضی نال، مشرق تے مغرب بنایا اپنی مرضی نال، شمال تے جنوب بنایا اپنی مرضی نال، حضرت آدم نو بنایا اپنی مرضی نال، حضرت نوح نو بنایا اپنی مرضی نال، حضرت موسیٰ نو بنایا اپنی مرضی نال، حضرت عیسیٰ نو بنایا اپنی مرضی نال، حضرت یوسف نو بنایا اپنی مرضی نال، حضرت یونس نو بنایا اپنی مرضی نال، حضرت سلیمان نو بنایا اپنی مرضی نال، حضرت داؤد نو بنایا اپنی مرضی نال، حضرت صدیق نو بنایا اپنی مرضی نال، حضرت فاروق نو بنایا اپنی مرضی نال، حضرت عثمان نو بنایا اپنی مرضی دے نال، حضرت علی نو بنایا اپنی مرضی دے نال، حضرت حسن نو بنایا اپنی مرضی دے نال، حضرت حسین نو بنایا اپنی مرضی دے نال، تورات دا نازل کیتا اپنی مرضی دے نال، انجیل نو نازل کیتا اپنی مرضی دے نال، زبور نو نازل کیتا اپنی مرضی دے نال، قرآن نو نازل کیتا اپنی مرضی دے نال، جنت نو بنایا اپنی مرضی دے نال، دودھ دیاں نہراں بنایا اپنی مرضی دے نال، شہد دیاں نہراں بنایا اپنی مرضی دے نال، شراب دیاں نہراں بنایا اپنی مرضی دے نال، ساری کائنات بنائی اللہ نے اپنی مرضی دے نال۔ جدو تہاڈی باری آئی کأنک قد خلقتا کما تشاء، سونیا مینوں تے انج لگدا وے نبی پاک دس دے گئے، تسی پوچھ دے گئے، نبی پاک دس دے گئے، رب بناوندا گیا، محبوبہ انج لگدا وے ساری کائنات اللہ نے بنائی اپنی مرضی دے نال، تانوں رب نے بنایا تہاڈی مرضی دے نال۔ کأنک قد خلقت کما تشاء، محبوب جی انج لگدا ہے جویں تسی دس دے گئے رب، جویں تسی دس دے گئے سونا رب بناوندا گیا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا، حسن مصطفیٰ سونا ہے من مونا ہے، میرے محبوب پیغمبر علیہ السلام جیسا حسن اللہ تعالیٰ نے کائنات اندر کسی نے عطا نہیں فرمایا۔ امی جان سیدہ عائشہ صدیقہ رضی
اللہ تعالیٰ بیان کر دیا نے ایک دن میں اپنے کمرے اندر تھا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عشاء دی نماز پڑھائی ہے تے میں انج کر کے جناب نا کوئی کپڑا سلائی کر رہی سا سوئی دے نال، کوئی کپڑا سلائی کر رہی سا، سلائی کردیاں میرے ہاتھ وچ سوئی زمین تے گر گئی ہے۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ بیان کر دیا نے میں انج کر کے ہاتھ مارے کہ سوئی مل جاوے کتے مل جاوے، مگر اندھیرے دی وجہ تو سوئی نظر نہیں آ رہی، اتنا میں نے دکھ ہویا میں رون لگ گئی ہوں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے نے، امام کائنات نے فرمایا عائشہ کیوں رو رہی ہے؟ محبوبہ اندھیرے دے اندر سوئی گم ہو گئی ہے تے سوئی نہیں بھی ملدی، انہیں اتنی بات تے ہے ہی نہیں سی کہ رون والی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سنیا امام کائنات مسکرا پے، میرے پیغمبر ہنس پے، اتنا ہنسے نبی پاک، اتنا مسکرائے میرے پیغمبر، نبی پاک دے دندان مبارک ظاہر ہو گئے، دنداں دی چمک اتنی ہوگی کمرے اندر، سیدہ عائشہ دی گم ہوئی سوئی مل گئی۔ نبی پاک دے داندے دے چمک والے تے سونے سن، آپ دا چہرہ کنا سن؟ بعض نے آکھیا پیغمبر دا چہرہ دودھ دی جیسا سفید سی، تے بعض ایک روایت ہوندی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دی کہ پیغمبر دا رنگ گندمی سی، لیکن وہ روایت صحیح نہیں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی جو روایت بالکل صحیح ہے، حضرت علی فرماندے نے پیغمبر دا رنگ سفید اور گندمی نہیں، سفید اور سرخی مائل سی، یعنی پیغمبر دا چہرہ جڑا سی او اتنا پیارا، اتنا سینو جمیل سی، جڑا بھی ویکھدا سی سونے محمد دا دیوانہ بن جاندا سی، جیڑا بھی ویکھدا سی پیغمبر دا پروانہ بن جاندا، تے اینا پروانہ بن جاندا، اینا دیوانہ بن جاندا، خاندان چھڑ کے پیغمبر تو میدان جہاد اندر قربان ہو جاندا، میدان جہاد اندر اللہ دے راستے تے قربان ہو جاندا۔ توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانے توجہ کرنا، اللہ تعالیٰ نے اس لیے دے فرمایا ہے نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت، پیغمبر دی شان اللہ دے قرآن اندر مولا کائنات فرماتے ہیں والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قضی وللآخرۃ خیر لک من الاولی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر مدینہ منورہ دے اندر میرے پیغمبر دے ایک چادر ہے، نبی پاک نے چادر اپنے اوپر کی دی ہوئی ہے، ایک جوان آیا ہے اور ویکھنا چاہتا ہے مہر نبوت نو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہرہ تکیا، پیغمبر دا چہرہ نظر آیا تے سمجھ گیا آپ واقعی اللہ دے رسول نے، مگر اج میں یقین نہیں کر سکتا، میں ادو یقین کراں گا جدو پیغمبر دی مہر نبوت نظر آئے گی۔ میں انج کر کے پیغمبر دے چار چفیرے چکر لگان لگ گیا، ایستا ایستا پہ چلنا وا، جدو پیغمبر دی کانٹ دے پیچھے آندا میں نظر مارن لگ جاندہ تاکہ مہر نبوت نظر آ جاوے، ایک چکر لگایا دوسرا چکر لگایا، امام کائنات سمجھ گئے، میرے مصطفیٰ سمجھ گئے، آپ نے اپنے جراب نہ اپنے بدن تو نبی پاک نے چادر نو تھلے اتاریا، پیغمبر دے دونوں کندھیاں دے درمیان مہر نبوت دے صحابی بیان کر دے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بدن بڑا سفید بڑا خوبصورت سی اور دونوں کندھیاں دے درمیان مہر نبوت میں سی، جویں تھوڑے سارے تیل جمع ہوئے ہوندے نے، انہاں دے تھوڑے تھوڑے بال شاید صحابی بیان کر دے، جدوں میں پیغمبر دا چہرہ بھی تک لیا مہر نبوت بھی تک لئی، پھر میں پیغمبر دا دیوانہ بن گیا، کلمہ پڑھ لیا، امام کائنات صلی اللہ علیہ وسلم دا پروانہ بن گیا۔ اوے نوجوانوں میرے دوستوں بھائیوں بزرگوں، میں جڑی بات بیان کرنا چاہنا وا، جویں اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو سارے نبیاں دا سردار بنایا ہے، ایویں حسن والیاں دا بھی سردار بنایا ہے، ساری کائنات دا حسن۔ سیدہ عائشہ صدیقہ قید رضی اللہ تعالیٰ عنہ ماں جی فرما دیا نے، کسی نے پوچھا نبی پاک کیڑے سونے نے، ماں جی فرما دیا نے میرا نبی تے ایڈا سونا ہے، یوسف والیاں نے یوسف نو تکیا، انہاں انگلاں کٹ دیاں سن، وہ عورتاں سن، عورتاں دا دل نرم ہوندا ہے، انہاں حضرت یوسف نو تکیا، اپنی انگلاں کٹ بیٹھیاں، ادھر مصطفیٰ نو مرداں نے ویکھیا تے اپنی گردناں کٹوا دی، ادھر تے عورتاں نے انگلاں کٹوائیاں تے چرچے ہو گئے، چرچے ہو گئے، اس نے یوسف دے آکھیا میرا خامد
میرا سرتاج، میرے شوہر اور کائنات دے امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایڈے سونے سن جنہاں نو ویکھ کے صحابہ نے انگلاں نہیں، صحابہ نے گردناں ہی کٹوا دی۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں، دیوانے پروانے توجہ کرنا۔ میں جڑی بات بیان کرنا چاہنا ہوں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حسن ساری کائنات تو افضل دے آلہ، جویں میرے پیغمبر آپ والا نے اے پیغمبر دا حسن بھی آلہ وے، اے دنیا کے اندر بھی پیغمبر دا حسن آلہ، اور اتنے خوبصورت میرے مصطفیٰ نے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا خواب اندر جنوں بھی میں ملاں گا وہ جان لوے کنوں میں ہی ملاں گا، انہوں کوئی جناب نہ اور کوئی نہیں مل سکتا، کیونکہ نبی پاک نے فرمایا شیطان ہر شخص دا شکل، ہر شخص دی صورت اپنا سکتا وے، لیکن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صورت نہیں اپنا سکتا۔ اللہ تعالیٰ نے میرے مصطفیٰ نے اتنی عظمت دینا نوازے ہے، اتنے شان دینا نوازے ہے، پیغمبر دی صورت نو بھی اللہ نے محفوظ رکھیا، پیغمبر دی سیرت نو بھی اللہ نے محفوظ رکھیا۔ کوئی نوجوانوں تے بزرگوں حسن مصطفیٰ سننے والے ہو، پیغمبر دی صورت نال بھی پیار کرنا ہے، پیغمبر دی سیرت نال بھی۔ حضرت علی قید رضی اللہ تعالیٰ آپ بیان فرما دے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی داڑھی مبارک بہت زیادہ خوبصورت سی، آپ دی داڑھی اور سر دے بال نہ ہی بالکل گھندرالے سن کہ برے لگن، نہ ہی پیغمبر دے بال بالکل سیدھے سن کہ اونا دے نال کوئی بال درستی نہ کیتے جاون۔ آپ دے سر اور داڑھی دے بال انتہائی نرم سن، جدر جدر مصطفیٰ کردے سن ادھر ادھر ہی مڑ جاندے سن، اور آپ دے چہرے مبارک دی داڑھی بڑی سجدی سی، آپ دی داڑھی بڑی سجدی سی۔ اوہ یار ساری کائنات تو سونا اللہ نے نبی پاک نو بنایا ہے، ساری کائنات تو سونا اللہ نے محمد رسول اللہ نو بنایا ہے، تے سونے مصطفیٰ دی صورت داڑھی نال اور خوبصورت ہے۔ اگر داڑھی چہرے نو خوب بد صورت کر دی ہوندی تے اللہ نبی دے چہرے تے کدے بھی داڑھی آن دیندا، کدے بھی نہ آن دیندا نبی دے چہرے تے داڑھی نو۔ او جدی سیرت بھی اپنان دے ہو، صورت بھی اپنان دے ہو، اس نبی دے چہرے تے جناب اے داڑھی سی تے اسی پیغمبر نال پیار بھی کرنے یا محبت بھی کرنے ہاں تے روزانہ داڑھی مون کے تے نالیاں وچ بھی سٹنے، گٹراں وچ بھی سٹنے ہاں۔ نبی پاک نال بھی بڑا پیار ہے، نبی پاک نال بھی بڑی محبت ہے، اسی جان قربان کر دینے ہاں، اسی آکھنے ہاں حرمت رسول پر جان بھی قربان ہے۔ ارے جان کیا چیز ہے، یہ جہان بھی قربان ہے۔ وہ پیغمبر تو جانا قربان کرنے والے نوجوانوں، کیا پیغمبر دی سیرت اور صورت دا تذکرہ سن کے، پیغمبر دی صورت دا تذکرہ سن کے کیا پیغمبر دی سنت تے عمل کرو گے؟ اپنے چہرے تے سنت نو اپناؤ گے؟ داڑیاں نو معاف کر دیو، کئی بابے ہو گئے نے بڑھڑے، انہوں نے کہا بابا جی ہن داڑھی نو آن دیو، ہن معافی دے دیو، کہنے جی او جی ہن جی کی کریے جی، پھر گل نہیں ہوندے، او بچیا کی کریے جی، بس جی ہن کی کریے جی۔ یہ ایویں تے کہانیاں نہیں نا، ایتھے تے کہانیاں سنا لو گے، اللہ دے ہاں کی جواب دے کہ جوان نو آکھی یار چہرے تے سنت رسول رکھ لا، آندا کر صاحب جی جوان ہے ہونے کیڑی لوڑ ہے، ہونے کیڑی لوڑ ہے؟ تے جدو چہرے تے سنت رسول ہوئے نا اللہ اس بندے دی عزت نو بلند کر دیتا۔ تسی کدھر چلے جاؤ معاشرے اندر، کسی مقام تے چلے جاؤ، اگر بس وچ بیٹھ جاؤ تے کوئی داڑھی والا آ کے کھڑا ہوئے نا تے جواناں نو شرم تھوڑی جی ہوندی، یار ہے بزرگ داڑھی والے نے، کوئی نیک بندہ ہی ہوئے گا، جدے چہرے تے سنت ہوئے گی آکھن گے یار کوئی نیک بندہ ہی ہے، اینوں کی سیرت دا صورت دا رنگ چڑھے ہے، اینے نبی پاک دی سنت اپنائیے۔ کئی دوست دا ادب کرن گے، کئی انہوں بٹھان گے، صرف داڑھی رکھی ہوئے نا تو کلینڈر ایویں ہی مولوی صاحب اگے ہو جاؤ، مولوی صاحب پیچھے، مولوی صاحب اتھے بیٹھ جاؤ، کوئی قاری صاحب بیٹھ جاؤ، حاجی صاحب بیٹھ جاؤ، کیوں؟ کیونکہ چہرے تے نبی پاک دی سنت ہے۔ تے پاویں 7 جاں کیتیاں ہن سنت کوئی نہ ہوئے نا تے جانن والے تو پتہ ہے حاجی، باقی کسی نے حاجی کہنا تے سنت رکھی ہے، پاویں اج نے بھی کیتا، اور کوئی گل نہیں آئے گی تہاڈا نام جنوں نہیں ہوندا ہوئے گا بھی آکھے حاجی صاحب ارے آیا تے گل سنے، صرف سنت دی وجہ، سنت دی اتنی عزت ہے، اتنا مقام ہے تے نبی پاک دا چہرہ کائنات تو سونا ہے، اور آپ دا سونا چہرہ سنت دے نال اور سونا ہے، سنت دے نال اور خوبصورت ہے۔ میرے نوجوان بھائیو، میں اینی دیر دا جمعہ پڑھان لگا، آج صرف 5 بھائیاں کولوں سنت دا وعدہ لینا،
پانچ جوان میرے جوان بھائی پانچ کھڑے ہو جان بھی قاری صاحب اسی سنت رسول رکھا گے کیمرے والے انہاں دے کیمرہ ماری اج انہاں کولوں رزلٹ پوچھنا ہے نبی پاک دی سنت دا پانچ میرے بھائی اللہ دے رسول دے نام تے کھڑے ہو جاؤ اللہ دے نبی دے نام تے ماشاءاللہ ماشاءاللہ 1122 والے پہلے داڑھی رکھی دے نو چھڑ دینا انہاں نے انشاءاللہ بالکل اے میرا بھائی کی نام ہے تہاڈا ماشاءاللہ اس میرے بھائی نو اللہ مکے لے جائے اس میرے بھائی نے باقی داڑھی انشاءاللہ ہن معافی دے دینی ہے ٹھاپویاں داڑیاں نہیں رکھنیاں تین ہو گئے تے دو رہ گئے دو بھائی اے پاسا سارے ہی ستا ہے جاگ جاؤ ماشاءاللہ ماشاءاللہ تسی پہلے رکھیے ہو رہی نے جو ہے میرے بڑے بھائی میرے یار بیٹھے نے تے کوئی دو دوست کھڑے ہو جاؤ ماشاءاللہ دو صرف دو دوست کھڑے ہو جاؤ سنت رسول واسطے اللہ دے پیغمبر واسطے کوئی حرمت رسول پر جان بھی قربان ہے صرف داڑھی قربان کر دیو سونے مصطفیٰ تو بھی اج دے بعد کھالیاں دی زینت نہیں بنانی اج دے بعد چہرے تے سنت رکھنی کوئی بزرگ وعدہ کر لے تے جمعہ ادو مکنا جدو دو جوان انشاءاللہ دو بھائیاں نے وعدہ کرنا ہو تین ہو گئے نے دو رہ گئے نے ماشاءاللہ دو بھائی کھڑے ہو جاؤ حاجی صاحب کیا بات ہے جی مول پاتا 466 والے نے ماشاءاللہ ماشاءاللہ اللہ تعالیٰ برکت فرمائے اللہ عزت فرمائے ماشاءاللہ اس میرے بھائی نو اللہ مکے لے جائے پانچ بھائی ہو گئے نے الحمدللہ اے سنت رسول دے چہرے اے یعنی حسن مصطفیٰ دی برکت دے نال اللہ نے پانچ بھائی ایسے دے دیتے نے جنہاں دی انشاءاللہ وعدہ کیتا ہے بس سنت رکھاں گے بیٹھ جاؤ اللہ تعالیٰ برکت دے عزت دے 6 بھائی ماشاءاللہ 6 ہو گئے نے اللہ تعالیٰ برکت اور عزت نوازے دنیا آخرت دی کامیابی نصیب فرمائے آخر